اور 12 قبائل جناب موسیٰ علیہ السلام دا دور تے بارش دی ضرورت پہ گئی، پانی دی ضرورت پئی تو کہن لگے، آئے سارے رل مل کے آندے نے جناب موسیٰ علیہ السلام نو، اے رب دے نبی، اے رب دے کلیم اللہ جی پانی دا انتظام کرو۔ تے جناب موسیٰ علیہ السلام دعا کر دے نے، آندے نے یا اللہ پانی دی ضرورت پئی ہے۔ تو کول سی پتھر، کول گج کے بولو، کول پتھر پہ ہے تے آواز آندی ہے، فرمایا وَإِذِ اسْتَسْقَىٰ مُوسَىٰ لِقَوْمِهِ فَقُلْنَا اضْرِبْ بِعَصَاكَ الْحَجَرَ فَانْفَجَرَتْ مِنْهُ اثْنَتَا عَشْرَةَ عَيْنًا قَدْ عَلِمَ كُلُّ أُنَاسٍ مَّشْرَبَهُمْ كُلُوا وَاشْرَبُوا مِن رِّزْقِ اللَّهِ وَلَا تعصوا فی الارض مفسدین۔ اللہ فرماندے نے اے میرے موسیٰ جی رب جی کی حکم ہے، کی آڈر ہے؟ فرمایا تیرے ہاتھ کی ہے؟ اللہ جی سوٹا ہے۔ فرمایا تیرے کول کی پہ ہے؟ یا اللہ پتھر پہ ہے۔ فرمایا اے میرے موسیٰ اپنا آسا جڑا اے پتھر دے اتے مار، اللہ جی ہوئے گا کی؟ فرمایا موسیٰ تیرا کم ہے اس پتھر دے اتے اپنا آسا مارنا، تے میں رب دا کم ہے اس پتھر دے وچوں پانی دے 12 چشمے جاری کر دینا۔ واہ مالکہ تینو کون آکھے انج نہیں انج کر؟ جناب موسیٰ علیہ السلام نے انج کر کے پتھر دے اتے انہاں اپنا آسا جیڑا انہوں ماریا تے قرآن اعلان کر رہے وَإِذِ اسْتَسْقَىٰ مُوسَىٰ لِقَوْمِهِ فَقُلْنَا اضْرِبْ بِعَصَاكَ الْحَجَرَ فَانْفَجَرَتْ مِنْهُ اثْنَتَا عَشْرَةَ عَيْنًا۔ اے 12 قبائل نے تے 12 چشمے جاری ہو جاندے نے۔ فرمایا ہر قبیلہ اپنے اپنے چشمے تے بہ جائے تے بابا جی صاحب نے بڑی پیاری گل کیتی ہے، فرماندے نے وجہ اسا تعجب کس گل دا، او وجہ اسا تعجب کس گل دا، پتھراں جو پانی نت چلدا، او 5 انگلاں جو نکلیاں 5 نہراں، 5 انگلاں جو نکلیاں 5 نہراں، اے انگلاں نے میرے پیر دیاں۔ آ اہل حدیثاں دو سن سجنا جے گلاں سننی ای مدنی پیر دیاں۔ تے فرماندے نے او ایک لیلا سوا سر دانے سی جڑے 12-13 فوجیاں کھانے سی، او تھکیا ہانڈی کنالی دے وچ سونے، تھکیا ہانڈی کنالی دے وچ سونے، ککھاں نکلیاں سارے لشکیر دیاں۔ اہل حدیثاں تو سن سجنا جے گلاں سننی ای مدنی پیر دیاں۔